وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسولا. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. دن کو لوت لوگو رات ہے مکے دی کدی جا کے دیکھو کیا بات ہے مکے دی. دن کو لوت لوگو رات ہے مکے دی کدی جا کے دیکھو کیا بات ہے مکے دی. جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے اس ویلے ہوندا لوکو ٹھر جاندا سینہ ہے. جیڑا بھی کوئی ویکھ لیندا مکہ تے مدینہ ہے اس ویلے ہوندا لوکو ٹھر جاندا سینہ ہے. حرم دے وچ ایک زم پانی ہے سونے اس پانی دے
عجیب کہانی ہے، گن گن دساں کی سوغات میں مکے دی، دن کو عدلوں کو رات ہے مکے دی، کدی جا کے دیکھو کیا بات ہے مکے دی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ واسطے جو ساری کائنات دا خالق اور مالک ہے، ہر قسم دی کبریائی بڑائی برتری اللہ رب العالمین واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء امام الرسول آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے، جنہاں نو اللہ تبارک و تعالی نے سارے جہان نالو اعلیٰ اور افضل بنایا ہے، سچا بھی بنایا ہے اور سب نالو سچا سونا بھی بنایا ہے، جمال بھی دیتا ہے، کمال بھی دیتا ہے، جنہ دی شان نو کوئی زوال نہیں، اور جنہ نو اللہ تبارک و تعالی نے نبیاں دا خاتم بنا کے بھیجے ہے، انہاں تو بعد کوئی نبی کوئی رسول نہیں آئے گا۔ حضرات، اللہ ذوالجلال نے تین مسجداں نو اس پوری کائنات اندروں سب نالوں زیادہ شان عطا فرمائی۔ پہلی مسجد ہے بیت الحرام، نبی علیہ السلام دے کولوں سوال کیتا گیا آقا اس زمین تے سب نالوں پہلی مسجد کیڑی بنائی گئی ہے؟ آپ علیہ السلام نے فرمایا کہ بیت اللہ، جس نو مسجد حرام کیا جاندا ہے، اور پوچھا گیا اس تو بعد فرمایا کہ بیت المقدس۔ انہاں دوواں دے درمیان فاصلہ کتنا ہے؟ آقا نے فرمایا 40 سال۔ پہلے مسجد حرام بنائی گئی، 40 سال تو بعد بیت المقدس نو بنایا گیا۔ نبی علیہ السلام نے فرمایا کہ 3 مسجداں وال ثواب دی نیت نال سفر کرنا جائز ہے۔ بیت الحرام، بیت اللہ، دوسرے نمبر تے مسجد نبوی اور تیسرے نمبر تے بیت المقدس جس نو مسجد اقصی کہا جاتا ہے۔ اور اللہ ذوالجلال نے جدوں تو یہ زمین بنائی ہے، کائنات بنائی ہے، اس وقت تو اللہ نے ایک شہر نو شان عطا فرمائی ہے، اس شہر دا نام ہے مکہ المکرمہ۔ حرمت والا رب نے بنایا ہے، عزت والا بنایا ہے، اور میرے نبی نے فرمایا قیامت تک اس دی حرمت اور عزت بحال رہے گی۔ اج دے خطبہ جمعۃ المبارک اندر میں مکہ اور مدینہ انہاں دوواں شہراں دی شان، عظمت، مقام دے حوالے نال گفتگو کراں گا۔ اللہ کو دعا کرے ہو اللہ مینوں صحیح سے بیان کرن دی توفیق عطا فرمائے، اور مولا سانو ساریاں نو انہاں دوواں شہراں دی زیارت بھی نصیب فرمائے۔ قسمت والے وہ لوگ نے جنہاں نو اللہ نے یہ موقع عطا فرمایا۔ اللہ دے خزانے اندر کمی کوئی نہیں، یا اللہ جتنے بھی لوگ چاہت رکھ دے نے تیرے گھر ویکھن دی، اللہ اپنی خاص رحمت نال انہاں نو اپنے گھر دی زیارت نصیب فرما۔ تو آؤ سنو اللہ ذوالجلال نے مکے نو شان عطا فرمایا ہے، اور کس وجہ تو عطا فرمایا ہے، اور مکے شہر دا ذکر اللہ نے قرآن اندر فرمایا ہے۔ میرے تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک نبی دے سینے تے نازل ہون والا قرآن کہہ رہا ہے، اللہ فرماندے پہنے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ ذوالجلال فرما دے پہنے کائنات والے ہو، اس روئے زمین تے
سب نالوں پہلا اللہ دا گھر بنایا گیا، اس گھر دا نام کی ہے، اللہ نے اس دا نام بیت اللہ رکھیا ہے، مکہ شہر دے اندر بنایا گیا، اس وقت اجے مکہ آباد نہیں ہویا، اللہ نے اپنا گھر اس جگہ تے بنایا ہے۔ اللہ ذوالجلال نے مکہ شہر نو شانہ عطا فرمائیاں، اور کیوں شانہ ملیاں نے؟ کیونکہ مکہ دے اندر میرے پاک نبی پیدا ہوئے، مکہ دے اندر اللہ دا گھر مسجد حرام ہے، اور مکہ دے اندر زمزم دا پانی ہے، اور مکہ دے اندر حجر اسود ہے، اور مکہ دے اندر صفا مروہ ہے، اور مکہ دے اندر میدان عرفات ہے۔ انہاں ساریاں چیزاں نالوں زیادہ اللہ ذوالجلال نے دسیا ہے۔ اس مکے نو شانہ کیوں ملیاں نے؟ اللہ دا قرآن دس رہا ہے، فرمایا لا اقسم بہذا البلد وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ۔ اللہ فرماتے ہیں لوگوں مکہ دے اندر بیت اللہ بھی ہے، باقی ساریاں چیزاں نے، لیکن اس مکہ نو سب نالوں زیادہ شان کس وجہ تو ملے آئے؟ اللہ فرماتے ہیں اس شہر دے اندر میرا محبوب چلدا ہے، قرآن اس بات دی گواہی دے رہا ہے، عرشاں والے یا ربا زمزم پانی دی فضیلت بڑی ہے، حجر اسود دا مقام بڑا ہے، بیت اللہ دیاں شانہ بڑیاں نے، صفا مروہ دی بڑی عزت ہے، لیکن مکہ شہر نو شانہ زیادہ کس وجہ تو ملیاں؟ کیونکہ میرا نبی اس شہر دے اندر پیدا ہویا، کیونکہ میرا نبی اس شہر دے اندر چلدا رہا۔ آؤ میں ترتیب وار دساں، سب تو پہلا بیت اللہ دا مقام کیے، بیت اللہ دی شان کیے۔ اللہ ذوالجلال نے قرآن دے اندر بیت اللہ نو مختلف لفظاں دے نال پکارے آئے، اے دا نام مسجد حرام میں رکھے آئے، اے دا نام بیت العتیق میں رکھے آئے۔ قرآن اس بات دی گواہی دے رہے آئے، فرمایا سبحان اللہ اسرا بعبدہ لیلا من المسجد الحرام۔ مسجد حرام آکھے آئے، حرمت والی مسجد، حرمت والا گھر ہے۔ اللہ ذوالجلال نے اے دیا خود حفاظتہ کیتیاں، کیسا حرمت والا ہے۔ مکہ شہر دے اندر دو بدبختاں نے، ایک عورت تے مرد نے بیت اللہ دے اندر داخل ہو کے برائی کی تھی۔ اللہ ذوالجلال نو غصہ آ گیا، اللہ نے انہاں دوواں نو پتھر بنا چھڑیا، بیت اللہ دے اندر دو میں پتھر بن گئے۔ میرے پاک نبی جدو مکے آئے، آقا علیہ السلام نے انہاں دوواں نو بیت اللہ دے وچوں باہر کڈیا، سارے بت توڑ دیتے، انہاں دوواں نو باہر کڈ چھڈیا۔ اے حرمت والا گھر ہے، جیڑا اس گھر دے اندر کوئی بھی گناہ والا کام کرے میرے رب نو گوارا نہیں ہے۔ دوسرا اس مسجد دا نام، دوسرا اس گھر دا نام اللہ نے بیت العتیق رکھے آئے، جس دا مطلب ہے آزادی والا آزاد گھر ہے۔ اس بیت اللہ دے اوپر کسی ظالم دا قبضہ نہیں ہو سکتا، اس بیت اللہ دے اوپر کسی بدبخت دا قبضہ نہیں ہو سکتا۔ اے آزادی والا گھر ہے۔ جان دے ہونا تسی جدو ابرا کافر آیا بیت اللہ نو گران واسطے، بیت اللہ تے قبضہ کرنے واسطے، اللہ نے ابابیلاں نو بھیج چھڑیا، اللہ نے حفاظتاں کیتیاں، کیونکہ اللہ نے اس گھر دا نام بیت العتیق رکھے آئے۔ دوسرا اس گھر دا نام حضرت ابراہیم علیہ السلام نے رکھے آئے، کیڑا نام رکھے آئے؟ فرمایا ربنا
انی اسکنتو من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم. حضرت ابراہیم نے اس گھر نو بیت المحرم آکھیا ہے. آؤ لوگوں میں گل مختصر کراں. ابراہیم علیہ السلام نے اس گھر دیا بنیاداں رکھیاں. حالانکہ گھر پہلے بھی بن چکے آئے. آدم علیہ السلام تو پہلے زمین دے اوپر بیت اللہ تعمیر ہو چکے آئے جس نو فرشتہ نے بنایا. اس تو بعد حضرت آدم نے بنایا. اس تو بعد حضرت ابراہیم نبی نے بنایا. ابراہیم علیہ السلام نے بیت اللہ تعمیر کر چھڑے آئے جنگل بیابان دے اندر اور رب دے سامنے گل کر دینے عرشاں والے یا ربا میں تیرا گھر تے بنا چھڑے آئے لیکن جنگل بیابان دے اندر اللہ اس گھر دے اندر نمازاں کون پڑھے گا؟ اللہ اس گھر دے اندر کون آوے گا؟ اللہ فرما دے نو میرا ابراہیم میرے گھر نو بنانا تیرا کم ہے اذان دینا تیرا کم ہے اور پوری دنیا دے لوگانوں بیت اللہ دے والے آنا میں رب دا کم ہے. اللہ اکبر. اللہ آج تسی ویکھدے ہو ساری دنیا بیت اللہ ول منہ کر کے نماز پڑھدی ہے. جیڑا بندہ ویکھ کے آیا ہے وہ بندہ دوبارہ خواہش کردا ہے. جن نے اجے ویکھیا نہیں ہے وہ بندہ تڑپدا پیا ہے کہندا ہے عرشاں والے یا ربا او کدوں دن آوے جدوں میں تیرے گھر دے اندر جاواں. اللہ ذو جلال نے جیڑا بندہ بیت اللہ دا طواف کرے انہوں میں شانہ دے چھڑیاں نے. جیڑا بندہ طواف کردہ ہے طواف کرن دے دوران ایک قدم دے بدلے 10 نیکیاں مل دیاں نے 10 گناہ معاف ہوندے نے اور ایک قدم دے بدلے اللہ اس بندے دے 10 درجے بلند کر دیندے نے. ایتھے ہی بس نہیں ہے میرے پاک نبی نے فرمایا جیڑا بندہ بیت اللہ دے اندر نماز پڑھے اللہ اس بندے نو ایک نماز دا نہیں بلکہ لاکھ نالوں زیادہ نمازاں دا ثواب دیندا ہے. اللہ اکبر. اللہ اس واسطے میں محبت نال کہنا میرے سونے ربا وے تیرے کعبے جان نو جی کردا میرے سونے ربا وے تیرے کعبے جان نو جی کردا زم زم دا اوتھے پانی پی کے ٹھنڈا پان نو جی کردا میرے سونے ربا وے تیرے کعبے جان نو جی کردا. مدت ہویا سکدیا موسم بدل کے آئے او کن قسمت والے او لوگ نے جیڑے تو اوتھے بلائے کالے گلاف نو سینے لا کے دکھڑے سنان نو جی کردا میرے سونے ربا وے تیرے کعبے جان نو جی کردا تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بندی اوتھے عمر لگان نو جی کردا میرے سونے ربا وے تیرے کعبے جان نو جی کردا. جندہ جندہ دل کر لے کہ دفعہ کہہ دو آمین. شاید کسی دی آمین قبول ہو جائے ان دے خزانے اندر کمی نہیں وہ چاہے تے گناہگار تو گناہگار دی سن لوے
اس واسطے ساڈی دعا ہے کہ اللہ جننے مسجد اندر آئے نے جڑے خواہش رکھتے نے جڑے ویکھے آئے نے یا جنہ اجے ویکھنا ہے اللہ سارا نو ایک دفعہ اپنے گھر دی حاضری نصیب فرما۔ تو محترم بھائیو، بیت اللہ دی شان بہت زیادہ ہے، ساری دنیا دی مسجداں نالوں بیت اللہ مسجد حرام دا مقام اور شان زیادہ ہے، اور مکے دی شان بھی زیادہ اس وجہ تو ہے کہ اس مکے دے اندر بیت اللہ موجود ہے، اور بیت اللہ دے نال ایک چیز چھوٹی جی جس نو حجر اسود آکھیا جاندا ہے۔ حجر اسود دا بھی بڑا شان ہے، بڑا مقام ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اے حجر اسود اللہ نے جنت دے وچوں اتاریا ہے، پتھر ہے نا جڑا اسود نامی جنت دے وچوں اتریا ہے، اور فرمایا جدو اتریا سی اس وقت تے دودھ نالوں زیادہ سفید سی، لوگاں دے گناہ چوس چوس کے اس دا رنگ سیاہ ہو گیا ہے۔ میرے محبوب نے فرمایا جڑا بیت اللہ دے نال لگے ہوئے حجر اسود نو بوسا دیندا ہے، حجر اسود اس دے سارے گناہ چوس کے ختم کر دیندا۔ تھوڑی بات باریک اور حجر اسود دا مقام کی ہے، نبی علیہ السلام نے فرمایا ہے میرے تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک نبی فرماندے نے کل معاشر دا دن ہوئے گا، اللہ ذوالجلال اس پتھر نو دو اکھاں نصیب کرنگے، ایک زبان نصیب کرنگے، حجر اسود لوگاں نو ویکھے گا اور لوگاں دی سفارش کرے گا، اللہ دے دربار دے اندر حجر اسود اپنی زبان سفارشاں کرے گا۔ جس جس بندے نے صدق دل دے نال اس پتھر نو بوسا دیتا، جس بندے نے مرد ہوئے عورت ہوئے حجر اسود نو چومے آئے، حجر اسود استلام کیتا ہے، کل معاشر والے دن اے ہو پتھر رب دے سامنے اس بندے دی سفارش کرے گا، اللہ اس پتھر دی سفارش قبول کرنگے اور اس بندے دے سارے گناہاں نو اللہ معاف کر دینگے۔ اے حجر اسود کون ہے؟ جس نو میرے پاک نبی نے چومے آئے، جس نو بوسا میرے پاک نبی نے دیتا ہے، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے حجر اسود نو مخاطب ہو کے فرمایا میں جاننا وا تو ایک پتھر ہے، نفع نہیں دے سکدا، نقصان نہیں دے سکدا، لیکن اس دے باوجود تینو ساری دنیا چوم دی ہے، عمر بھی تینو چومدا ہے، کس وجہ تو میرے ذہن دے اندر خیال نہیں تو نفع دے سکنا ہے نقصان دے سکنا ہے، بلکہ میں اس واسطے چمنا وا تینو میرے پاک نبی نے چمے آئے۔ لوگو جیڑا بندہ حجر اسود نو چم لوے اس بندے دی شان بد جاندی ہے، لیکن میں تے انج کہنا وا میرے پاک نبی نے چمیا حجر اسود دیا شانہ ود گئیاں، حجر اسود دا مقام ود گیا ہے، بیت اللہ دے نال حجر اسود ہے۔ میں دس رہا سا مکے دی شان کیوں زیادہ ہے، مکے دا مقام کیوں زیادہ ہے، مکے دے اندر زمزم دا پانی ہے جیڑا پوری کائنات دے اندر اور کسے جگہ تو ملدا نہیں ہے، اس پانی دی عجیب کہانی ہے۔ حضرت اسماعیل علیہ السلام جدو پیاس دی وجہ تو بلک دے پے، پیاس دی وجہ تو تڑپ دے پے، پیاس نے جدو بڑا ستایا، اما حاجرہ نے ویکھیا میرے بیٹے واسطے پانی کوئی نہیں، انج پہاڑاں تے چڑھ گئیاں، صفا تے چڑھیاں، مروہ تے چڑھیاں، 7 چکر لگائے نے، کدے دوڑ کے اس طرف جاندیاں نے، کدے دوڑ کے اس طرف آندیاں نے، اسی طرح چکر لگا دیاں یکدم اما حاجرہ نے ایک آواز سنی ہے، جدو آواز کنا دے اندر آئی اما حاجرہ اپنے آپنوں کہندیاں نے خاموش ہو جا، چپ کر جا، انج خاموش ہو کے ایک جگہ تے ٹھہر کے دوبارہ آواز سنی ہے، کہنے لگیاں اے جیڑی آواز پیدا کرنے والا جو بھی ہے تو اگر تیرے کول پانی موجود ہے مینوں تھوڑا پانی دے دے۔
اگر میری مدد کر سکنا ہے میری مدد کر دے. یکدم اما حاجرہ نے کیویں کیا حضرت اسماعیل علیہ السلام لیٹے ہوئے نے انہاں دے پیراں دے ول ایک فرشتہ حاضر ہویا. فرشتے نے اپنا پر ماریا یا اپنے پیر دی ایڈی ماری ہے زمین نو سوراخ ہویا سوراخ وچوں پانی چلے آئے. اما حاجرہ دوڑ کے آئیاں انج برتن پر لگ پئیاں انج چلو پر پر کے اپنے برتن دے اندر پان لگ پئیاں. پانی جدوں زیادہ پھیلیا اما حاجرہ فرماندیاں نے زم زم روک جا پانی انہاں جگہ تے ٹھہر گیا انج سیڑاں تے منڈیر بنائی ہے چھوٹی چھوٹی دیوار بنا چھڈی ہے پانیوں سے جگہ تے ٹھہر گیا. میرے پاک نبی نے فرمایا اگر اما حاجرہ اس پانی نو نہ روک دیاں اے بہت بڑا چشمہ بن جاندا بہت بڑا چشمے دی شکل اختیار کر جاندا. زمزم دا پانی کی ہے میرے پاک نبی نے فرمایا آقا فرماندے نے لوگوں زمزم دے اندر اللہ نے دو طاقتاں رکھیاں نے اے کھانے دا کم بھی کردا ہے کھانے دی طاقت بھی دیندا ہے پانی دی طاقت بھی دیندا ہے. حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ مکے دے اندر آئے مکے دے اندر آئے کلمہ پڑھن واسطے مسلمانوں واسطے پورے مکے دے اندر حضرت ابو ذر کو جانن والا کوئی نہیں کھانا کھلان والا کوئی نہیں. 3 دنوں تو بعد میرے پاک نبی نال ملاقاتاں ہوئیاں. حضرت ابو ذر دے کولوں میرے محبوب نے پوچھیا ابو ذر تینوں 3 دن ہو گئے اس مکے دے اندر رہندیاں ہویا تو کھانا کس گھر چو کھا رہے ہیں تینوں کھانے کون کھلا رہے ہیں. حضرت ابو ذر فرماندے نے سونیا نبیا کھانا کھلانا والا تے کوئی نہیں آقا پورے مکے دے اندر مینوں جانن والا کوئی نہیں میں تے روٹی کھادی کوئی نہیں کھانا تے میں کھادا کوئی نہیں نہ کوئی کھجوراں کھادیاں نہ کوئی فروٹ کھادا. آقا فرماندے نے ابو ذر تیرا گزارا کیویں ہو رہا ہے. حضرت ابو ذر کہندے نے سونیا میں زمزم دا پانی پی رہا اللہ میری پیاس بھی ختم کردا ہے تے بھوک بھی ختم کردا ہے. اے شربت سندل کس کم دا اے شربت سندل کس کم دا پانی پین والا زمزم دائے. اللہ اکبر اللہ. آؤ لوگوں میں دسا اس مکے دیا شانہ کیوں بنیاں اس مکے دے اندر میدان عرفات میدان عرفات دے اندر ساری دنیا تو لوگ جمع ہو کے اس جگہ تے پہنچ دینے 2 کپڑیاں دے اندر ایک کپڑا نیچے ایک کپڑا اوپر یعنی کفن دی صورت بنا کے میدان عرفات دے اندر پہنچ دینے. جدو میدان عرفات لوگاں نال پر جاندا ہے عرشاں تے رب مسکرا پیندا ہے. اللہ اپنے فرشتیاں نو کہندے نے او میرے فرشتیو تسی تے آکھدے سی اللہ انسان نو نہ بنا بشر نو پیدا نہ کر اے تیریاں نا فرمانیاں کرے گا. اللہ فرماندے نے او میرے فرشتیو ذرا ویکھو میدان عرفات دے اندر کوئی کالے رنگ والا کوئی گورے رنگ والا کوئی شمال دا کوئی جنوب دا کوئی چھوٹا کوئی بڑا سارے میدان اندر جمع ہوئے نے اپنے بدنا تے کفن لپیٹے ہوئے نے 2 کپڑیاں دے اندر 2 سفید کپڑیاں دے اندر چاہے امیر ہوئے چاہے کوئی غریب ہوئے 2 کپڑے بدن تے لپیٹے میدان دے اندر کڑک دی توپ دے اندر اس سخت گرمی دے اندر اللہ دے سامنے جدو عرفات دے میدان اندر لوگ اپنا سر رکھ دینے رب دے سامنے سجدہ کر دینے اللہ دے راہ
رحمت جوش اندر آندی ہے۔ اللہ فرماندے نے او میرے بندے تو دنیا دے کونے کونے تو چل کے اس عرفات دے میدان اندر پہنچے آئے، او جا میرے بندے مینوں تیرے تے ترس آ گیا ہے، میں تینوں ساری زندگی دے گناہ معاف کر چھڈے نے۔ اللہ اکبر۔ مکے دی شان اس وجہ تو نہیں ہے کہ اس اندر میدان عرفات ہے، میدان عرفات دی اپنی شان ہے، صفا مروا دی اپنی شان ہے، زمزم دی اپنی شان ہے، حجر اسود دی اپنی شان ہے، اور بیت اللہ دا اپنا مقام ہے۔ ان ساری چیزاں نالوں زیادہ میرے محبوب دی وجہ تو مکے نو شان ملی، کیونکہ میرا نبی انہاں گلیاں اندر چلدا رہا، میرا محبوب اس محلے دے اندر پیدا ہویا، دنیا تے تشریف لے آئے، میرے آقا دی وجہ تو بھی مکے نو شاناں ملیاں۔ نبی علیہ السلام نے فرمایا قیامت تک جیڑا بندہ اس بیت اللہ دے نال برا ارادہ رکھے گا، بیت اللہ دے اندر کوئی بھی فتنہ فساد پیدا کرے گا، اللہ اس بندے نو انج ختم کرے گا جس طرح نمک پانی دے اندر کھل جاندا ہے، ختم ہو جاندا ہے، اللہ اس طرح اس بندے نو تباہ و برباد کرے گا۔ میرے محبوب نے فرمایا بیت اللہ دی اور مکے دی تا اے شان ہے کہ اس شہر دے اندر کوئی نبی بھی ہوئے تو اس نو جنگ دی اللہ اجازت نہیں دیندے۔ میرے نبی نے فرمایا باقی جتنے پیغمبر گزرے نے کسے نو اللہ نے جنگ کرن دی اس شہر اندر اجازت نہیں دیتی، حالانکہ فرمایا ہر نبی نے دو کم ضرور کیتے نے، ایک بکریاں چران والا، دوسرا بیت اللہ دا حج کرن والا۔ ہر نبی نے حج بھی کیتا ہے، ہر نبی نے بکریاں بھی چرائیاں، ہر نبی بیت اللہ دے اندر آیا ہے، بیت اللہ نو ویکھیا ہے، لیکن اللہ نے کسے نبی نو اجازت نہیں دیتی اس شہر دے اندر جنگ برپا کرے، دشمن دے نال لڑائی کرے۔ اللہ نے صرف مینوں اجازت دیتی ہے، وہ بھی صرف چند گھڑیاں جدوں میرے محبوب نے مکے تے حملہ کیتا، سارے کافراں نو قطار اندر کھڑا کیتا۔ میرے نبی نے فرمایا اس شہر دے اندر لڑنا، لڑائی کرنا، جنگ کرنا حرام ہے۔ اس شہر دے اندر کسے پرندے دا، کسے چیز دا شکار کرنا بھی حرام ہے۔ اس شہر دے اندر کسے دی کوئی چیز نو اٹھا لینا، زمین پہ گری ہوئی چیز، فرمایا وہ بھی حرام ہے۔ اور اس شہر دے اندر اگر کوئی گناہ کرو باقی ساری دنیا نالو ود کے اس گناہ دا اللہ دے نزدیک سب تو زیادہ وہ گناہ بھاری ہوئے گا اور بندہ سب تو بڑا مجرم ہوئے گا۔ اللہ نے احسان دیتی ہے جیڑا ایک دفعہ بیت اللہ دی زیارت کر لوے صدقے دل دے نال ایمان دی حالت اندر، اللہ فرماندے نے میرے بندے تو میرے گھر نو ویکھ رہے ہیں بڑی حسرت دے نال، بڑی چاہت دے نال، جا میں تیرے ساری زندگی دے گناہاں نو اسی طرح معاف کر چھڑے۔ اللہ اکبر۔ بیت اللہ دی شان بڑی، مکے دی شان بڑی، اور کئیاں لوگاں نے اللہ معاف کرے ایداں دے لوگ بھی نے کہندے نے امیراں واسطے حج ہوندا مکے اندر اور غریباں واسطے حج ہوندا پاکستان اندر۔ اللہ اکبر۔ او ظالمہ کافراں نے، یورپ والیاں نے نبی علیہ السلام دی توہین کیتی، خاکے بنائے، اسی احتجاج کیتے، ریلیاں کڈیاں، کس کس گل تے احتجاج کریے، کس کس گل تے ریلیاں کڈیے، اپنے مسلمان ہی اسلام دے شاعر دا مذاق بنان لگ گئے۔ او مسلماناں دا کادا ایمان ہے تے کادا اسلام ہے جنہ بیت اللہ دے مقابلے اندر پاکستان اندر بھی بیت اللہ بنایا، بیت اللہ دے مقابلے اندر، بیت اللہ دے حج دے مقابلے اندر فتوے دتے اور ساری دنیا نو دسیا ساڈے اندر اینا کو ایمان ہے کہ کچھ لوگ بیت اللہ دا حج کر اسی اس دے حج دے قائل نہیں، اسی نہیں مندے، اسی تے پاکستان اندر اپنا ایک بیت اللہ بنایا ہے۔ ابرا کافر نے بھی بیت اللہ دے مقابلے اندر ایک گھر بنایا سی اپنے دربار دے سامنے، اللہ نے نیست و نبود کر چھڑیا اور اے امت بیچاری رب کولو دن رات رحمت دیاں دعاواں منگن والی، لیکن کرتوت اس طرح دینے کہ بیت اللہ نو ہی نہیں بخشیا، اس دے مقابلے اندر بھی اپنے پاکستان اندر ایک بیت اللہ بنا لیا، کعبہ بنا لیا اور اس دے ارد گرد طواف کرنے شروع کر دیتے، حج کرنا شروع کر دیتا، اور پھر کہندے نے ساڈے تے عذاب دن رات آندے نے، حالات برے نے، حالات برے اس وجہ تو نے کہ اسی اسلام دے شاعر دا مذاق بنا۔ اللہ اکبر۔ اے تے نا بیت اللہ دا مقام، مکے دی شان، آؤ میں مدینے دی شان دساں۔
میرے تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی مکے تو ہجرت کر کے مدینے دے اندر آئے. کیڑا مدینہ جس دا نام اللہ نے طیبہ رکھیا. میرے نبی نے اس شہر دا نام طیبہ رکھیا اور اس شہر نو پہلے مدینہ کیا جاندا سی, یسرب کیا جاندا سی. میرے نبی دے آن دے نال مدینہ مشہور ہو گیا ہے. آقا علیہ الصلوۃ والسلام جدوں مکے تو مدینے آئے میرے پاک نبی دے استقبال واسطے سارے مدینے دے لوگ آئے, مسلمان بھی آئے, غیر مسلم بھی آئے. انج کے تاراں دے اندر آقا دے استقبال کر رہے کیسے خوش نصیب ہون گے جنہ میرے نبی دا چہرہ ویکھیا مکیوں آندیاں ہویا میرے نبی دا استقبال کیتا. انصار دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں انج کے تاراں بنا کے کھڑیاں نے. میرے آقا دی سواری آئی, میرے پاک نبی تشریف لے آئے. اینا بچیاں نو چاہ چڑھ گئے, خوشی دے اندر آ گئیاں. خوشی دے اندر آ کے میرے پاک نبی واسطے اینا نے شعر کہنے شروع کیتے. کہندیاں کینے طلع البدر علینا من ثنیۃ الوداع, طلع البدر علینا من ثنیۃ الوداع وجب الشکر علینا ما دعا للہ داعی. اے بچیاں شعر کہہ رہیاں نے جنہ دا پنجابی دے اندر میں ترجمہ کراں انہاں دے جذبات کی نے. میرے پاک نبی نو ویکھ کے کہندیاں نے اسی کڑیاں قوم انصار دیاں, اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں. اسی کڑیاں قوم انصار دیاں اج چند خوشی دا چڑھیا نی نبی قدم مدینے دھریا نی. اج چند خوشی دا چڑھیا نی نبی قدم مدینے دھریا نی. اج شہر مدینہ ٹھریا نی, اج شہر مدینہ ٹھریا نی. بابا رونقاں ہن بازار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں. اللہ اکبر اللہ. میرے پاک نبی مدینے آ گئے, مدینے دے پہاڑ خوش ہو گئے, مدینے دے اندر فضا معطر ہو گئی. آقا علیہ الصلوۃ والسلام نے قدم رکھیا, اللہ نے شانہ مدینے نو دے چھڑیاں. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگوں جس طرح اللہ نے مکے نو حرمت والا بنایا اس طرح میں محمد اس مدینے نو حرمت والا بنا رہا. لوگوں پوری دنیا دے اندر ایک وقت ایسا آئے گا جدو اسلام ختم ہو جائے گا لیکن میرے مدینے دے اندر اور مکے دے اندر اسلام باقی رہ جائے گا. پوری دنیا تو اسلام مٹ جائے گا, مکے تے مدینے دے وچوں اسلام ختم نہیں ہوئے گا. اور میرے نبی نے فرمایا جدو دجال آئے گا ساری دنیا دے اندر جائے گا, پوری دنیا دے اندر چکر لگائے گا لیکن مدینے دے اندر داخل نہیں ہوئے گا. اللہ ذوالجلال نے مدینے دے دروازیاں تے فرشتیاں دی ڈیوٹی لگائی ہوئے گی, مدینے دے دروازیاں تے فرشتیاں دے پیرے ہون گے. دجال مدینے دے اندر داخل نہیں ہوئے گا. اور میرے نبی نے فرمایا جیڑا بندہ مدینے دے اندر رہے گا اور
مدینے دے اندر فوت ہو جائے گا کل جدو محشر دا دن ہوئے گا اس بندے واسطے میں نبی سفارش کراں گا جیڑا بندہ مدینے دے اندر فوت ہویا نبیوں دے واسطے سفارش کرے گا مکے دے اندر فوت ہوئے میرے نبی نے گارنٹی نہیں دیتے مکے دے اندر چاہے بیت اللہ دے اندر فوت ہوئے اس بندے واسطے میرے نبی نے سفارش دی گارنٹی نہیں دیتے لیکن جڑا بندہ مدینے دے اندر فوت ہویا ان دی میرا نبی سفارش کرے گا اے کیڑا مدینہ ہے جس مدینے دے بارے حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہندے نے کائنات والیو جدوں میرے نبی مدینے دے اندر آندے جدوں بھی کسے سفر تو واپس آندے مدینے دے قریب آندے آقا نو جدوں مدینے دیاں دیواراں نظر آندیاں میرے نبی خوش ہو جاندے اور اپنی سواری نو تیز کر لیندے آقا علیہ الصلوۃ والسلام نے دعا منگی ہے آقا فرماندے نے اللہم حبب الینا المدینہ عرشا والے یا ربا اس مدینے دی محبت سادے دل دے اندر پا دے اللہ جی نے مکہ سانو پیارا ہے اس طرح مدینہ بھی سانو پیارا لگے میرے نبی دی دعا قبول ہوئی آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او لوگوں جڑے لوگ مدینے دے رہائشی نے ساری کائنات دے اندروں مینوں مدینے والے لوگ چنگے لگدے نے مینوں مدینے والے لوگ پیارے لگدے نے اللہ اکبر اللہ پوچھو تسی حاجیاں دے کولوں پوچھو انہاں لوگاں دے کولوں جنہاں لوگاں نو اللہ نے مدینے دی زیارت نصیب فرمائی ہے جدوں مدینے شہر تے نظر پاوے دل باغو باغ ہوندا ہے دل ایک دفعہ ٹھر جاندا ہے بابا جی نے بڑا پیارا جملہ کیا ہے جدوں کنداں دسن مدینے دیاں تیماں ٹھر دیاں ساریاں سینے دیاں جدوں کنداں دسن مدینے دیاں تیماں ٹھر دیاں ساریاں سینے دیاں دلو حسد تے بغض کینے دیاں بابا خوب صفایا ہدیاں نے مدینے دے اندر نبی علیہ السلام نے فرمایا منافق بندہ رہائش اختیار نہیں کر سکتا یہ بہت بڑی شان ہے کسی شہر دے بارے اس طرح آپ نے نہیں فرمایا مدینے دے اندر کوئی منافق بندہ رہائش نہیں رکھ سکتا ربے تو تھوڑی دیر واسطے نبی نے فرمایا جس طرح پٹھی ہے نا پٹھی اس دے اندر لوہے نو رکھیا جائے میل کچیل زنگ وغیرہ ختم ہو جاندہ ہے خالص لویا بچ جاندہ ہے اس طرح فرمایا مدینے دے اندر بھی خالص مومن تے ایمان والے لوگ ہمیشہ رہیں گے منافق بندہ مدینے دے اندر نہیں رہ سکے مدینہ قبول ہی نہیں کردا منافق بے ایمانہ لوگ آج کل اعتراض کر دینے کہ مدینے دے اوپر لوگاں نے قبضہ کیتا ہویا ہے اتنی دیر ہو گئی ہے مدینے دے لوگاں نے قبضہ کیتا ہویا مکے دے اوپر بھی قبضہ کیتا ہویا اللہ دے بندے ہو اللہ نے اس گھر نو بیت العتیق آکھیا مکے نو آزادی والا گھر ہے اس تے قبضہ کوئی نہیں کر سکدا ایتھے اوہی جماعت کرائے گا مدینے اندر بیت اللہ دے اندر اوہو امام ہوئے گا جس نو رب دی طرف منظوری ہوئے گی میں بڑے بڑے ویکھے نے امیر تو امیر دولت دا شمار کوئی نہیں لیکن اللہ نے اپنے گھر نہیں بلایا اور بڑے بڑے غریب جنہ کل کارخان نو کچھ نہیں ہے ایک ڈنگ دا کھانا نہیں وہ بھی بیت اللہ دا حج کر کے آئے پتہ اے چلیا اے منظوریاں اتو ہویا کر دیا نے دولت نل زمین تے فیصلے اس چیز دے نہیں ہویا کر دے جنہ نو رب نے بیت اللہ دے مسلح تے کھڑا کیتا ہے میرے رب دے حکم نال میرے رب دی منظوری دے نال نصیب رب نے چنگے لکھے نے بیت اللہ دے مسلح تے اوپر کھڑا ہویا ہے اگر تینوں گوارا نہیں ہے پھر اپنی قسمت سے ماتم کر اپنا گریبان چاک کرنا کہ رب نے تینوں بلایا نہیں تینوں رب نے وہ شرف نہیں بخشیا جنہ
بندیاں نو رب نے بیت اللہ دا مسجد نبوی دا امام بنایا ہے انہاں دے ایمان تے سانو شک نہیں کرنا چاہیدا انہاں لوگاں دے بارے دل اندر سانو بغض نہیں رکھنا چاہیدا میرے محبوب نے فرمایا مدینے والے لوگ ساری کائنات نالوں زیادہ مینوں پیارے لگدے نے مینوں محبوب نے مینوں پسند نے اور میرے نبی نے فرمایا انہاں لوگاں دی کل قیامت والے دن میں سفارش بھی کراں گا جڑے مدینے دے اندر رہن گے مدینے دے اندر فوت ہون گے تے جڑے اج امام نے جنہاں کول سارا چارج ہے اور جنہاں دے کول سارا کنٹرول ہے جڑے مسجد نبوی دے انتظامیہ والے مسجد نبوی نو چلان والے مسجد نبوی دے اندر پڑھان والے لوگاں دی امامت کران والے اج کوئی اگر بندہ پاکستان وچ اٹھ گئے انہاں نو آکھے او جاہل نے او بد عقیدہ نے انہاں دی نماز نہیں انہاں دا عقیدہ ٹھیک نہیں او نبی دے گستاخ نے میں پوچھنا چاہنا نبی دا گستاخ ہوئے نبی دے منبر تے اللہ انہوں کس طرح چڑھائے گا نبی دا گستاخ ہوئے نبی دے مصلی تے رب اس کو کس طرح کھڑا کرے گا وہ ہوئی کھڑا ہوئے گا جیڑا نبی دا محب ہوئے گا عاشق رسول ہوئے گا اس دا عقیدہ ٹھیک ہوئے گا بد عقیدہ بندہ اور نبی دے نال گستاخی کرنے والا نبی دا گستاخ بندہ نہ مسجد نبی دے منبر تے خطبہ دے سکتا ہے نہ بیت اللہ دے منبر تے خطبہ دے سکتا ہے نہ میرے محبوب دے مصلی تے کھڑا ہو سکتا ہے نہ بیت اللہ دے مصلی تے کھڑا ہو سکتا ہے آج جڑے لوگ بھی امامت کروا رہے ہیں جڑے لوگ حج پڑھا رہے ہیں جڑے لوگ بھی دین دا کام بیت اللہ اندر مسجد نبی دے اندر کر رہے ہیں اللہ ذوالجلال دی قسم ہے 100% لوگ ٹھیک نے انہاں دا عقیدہ بھی ٹھیک ہے انہاں لوگاں دا نبی دے نال عشق پیار محبت بھی ٹھیک ہے جڑے انہاں دے خلاف زبان درازی کر انہاں نو اپنے ایمان دی فکر کرنی چاہیے اپنے عقیدے دی فکر کرنی چاہیے کیونکہ میرے نبی نے فرمایا دین مکے تے مدینے اندر شروع ہویا ہے اور اس جگہ تے ہی واپس آئے گا جس طرح سپ اپنی بل دے اندر ساری دنیا گھوم کے آخر کار اپنی بل دے اندر آ کے چھپ جاندا ہے اس طرح دین بھی پوری دنیا اندر پھیلے گا پھر ختم ہو جائے گا پھر آہستہ آہستہ مکے تے مدینے دے اندر رہ جائے گا جدوں مکے تے مدینے وچوں اسلام ختم ہویا اس وقت فرمایا قیامت قائم ہو جائے گی اور میرے نبی نے فرمایا اس گھر دے اوپر کسی دا قبضہ نہیں ہوئے گا کوئی اس گھر نو نقصان نہیں دے گا ہاں جدوں قیامت دا وقت آئے گا جب دنیا ختم ہوندہ وقت آئے گا آقا فرماندے نے ایک حبشی نسل ہوئے گا چھوٹیاں چھوٹیاں پنڈلیاں والا یعنی چھوٹے قد والا ایک حبشی ہوئے گا جڑا اس بیت اللہ نو ویران کر دے گا اس وقت فرمایا قیامت قائم ہو جائے گی جدو بیت اللہ اندروں مکے تے مدینے اندر اسلام ختم ہویا جدو بد عقیدہ لوگ مکے تے مدینے داخل ہو گئے اس وقت دنیا قائم نہیں رہے گی دنیا ختم ہو جائے گی اسلام دنیا تو مٹیا قیامت آئی نہیں جب تک مکے تے مدینے اندر اسلام موجود ہے اس وقت تک قیامت نہیں آ سکتی جاؤ پوری دنیا اندر سروے کرو طرح طرح دیاں بدعتاں طرح طرح دا شرک ہے لوگاں دے بڑے بڑے گندے عقیدے کسے چیز دے بارے لوگاں دا عقیدہ سلامت نہیں نہ رب دے بارے نہ نبی دے بارے نہ قرآن دے بارے نہ بیت اللہ دے بارے اسلام دے کسے شاعر دی بھی لوگ حرمت دا خیال نہیں کر دے لیکن مکے تے مدینے اندر جا کے دیکھو اللہ دونوں سارا نو قدر لے جاون دا موقع نصیب فرمائے مکے تے مدینے اندر خالص اسلام ملے گا مسجد نبوی دے اندر کوئی بدعت نہیں ہوئے گی شرک نہیں ہوئے گا بیت اللہ دے اندر بھی کوئی بدعت نہیں ہوئے گی شرک نہیں ہوئے گا خالص دین تے اسلام جتو شروع ہویا سی ختم نہیں ہوتے ہوئے گا آج بھی اگر دنیا تے خالص اسلام دونوں ملے گا وہ مسجد نبوی دے اندروں اور بیت اللہ دے اندروں اللہ کو دعا ہے اللہ سانو نہ دونوں شرع دی زیارت نصیب فرمائے اللہ سانو اپنا گھر بلا کے اس دا حج کرنے دی توفیق نصیب فرمائے وما علیہ الا البلاغ المبین